جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 24واں پارہ سپارے دا رکوع 19واں، سورت دا نام سورہ حامیم سجدہ، سورت دا رکوع 5واں۔ دشمن ہی ہوندا ہے کھل کے مقابلے اندر آ کے کھڑا ہو جائے تو تد بھی دشمن ہے، لیکن اوہی دشمن اگر نظر نہ آئے تو تد بھی دشمن ہے۔ اور نظر نہ آن والا دشمن بالمقابل کھڑے ہون والے دے زیادہ خطرناک اور نقصان دہ ہوندا ہے۔ سامنے دشمن کھڑا ہے، پتہ ہے یہ میرا مخالف ہے، یہ نہ کوئی جائیداد دا رول ہے، کوئی لین دین دا اختلاف جھگڑا ہے، پتہ ہے کہ میرا مخالف ہے، دشمن ہے۔ ایک اے وے کہ اس دشمن دا پتہ ہی نہیں، دشمن سجن دے روپ وچ سامنے آوندا ہے دشمن دوست دے روپ وچ سامنے آوندا ہے۔ اور جڑی پنجابی دی مثال ہے نا، بغل میں چھری اور منہ میں رام رام، مثال کہ بظاہر بڑا میٹھا سجن دوست خیر خواہ بندا ہے، غم گسار بندا ہے، لیکن اندر کھاتے ایک ہوئی سجن جڑا وڈن والا ہے، یہ زیادہ خطرناک ہے، نقصان دہ وے۔ ایک دشمن نے ساڈی معاشرے دی آپس دے اندر اختلافات مسائل، ایک دشمن ہے ساڈا جدی پشتی جنوں دشمن آکھیا جاندا ہے، ساڈے پیو دادے تو لے کے اونا دے باپ دادے تے اگے اونا دے باپ دادے ادوں تو لے کے او ساڈا دشمن ہے، لیکن ہمیشہ سجن دے رنگ وچ آوندا ہے، دوست دے روپ وچ آوندا ہے۔ تے جیڑا ساڈے وڈیاں دا دشمن ہے او ساڈا بھی سجن ہو سکدا، دشمن دشمن ہی ہے۔ اور اس دشمن دا نام ہے شیطان، اس دشمن دا نام ہے ابلیس، جو ساڈا مخالف ہے، ظاہر بھی باطن بھی، کھل کے بھی اندر کھاتے بھی، لیکن ہمیشہ دوست اور سجن دے رنگ روپ وچ آوندا ہے۔ میرے بھائیو، میرے برادر، ذرا غور فرمائیے کہ آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں چاہنا
کہ جس حوالے نال میں اپنی گزارشات تواڈی خدمت پیش کراں کہ شیطان کولوں بچن دے طریقے کی نے، ہر رستہ جو اسی اختیار کرنے ہاں، اپنے دشمن کولوں بچن دے پروگرام بنانے ہاں، منصوبہ بندی کرنے ہاں، اپنے دشمن کولوں بچن واسطے کئی ہیلے تے بہانے کرنے ہاں۔ کوئی گن مین رکھ دے، کوئی باڈی گارڈ رکھ دے، کوئی محافظ تے معاون رکھ دے کہ کوئی دشمن منو نقصان نہ پہنچا دے۔ تے آئیے ذرا میں آج اس دشمن دی نشاندہی کراں کہ دشمن ہے کون ہے تے اس دشمن کولوں بچنا کینجے۔ دشمن شیطان تے شیطان دے چالاں تو، شیطان دے طریقیاں تو اساں بچنا کینجے۔ آؤ توانو آج میں او نسخہ جو آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حکیماں دے حکیم نے جیڑا نسخہ بیان فرمایا، طبیباں دے طبیب نے جڑے نسخے سانو عطا فرمائے نے، اس دشمن شیطان کولوں بچن دے طریقے کی نے میں آج تواڈی خدمت دے اندر پیش کرن دی کوشش کراں گا۔ قسمت والے نصیب والے اپنے دامن دے اندر سمیٹ کے لے جان تاکہ اپنے اس ظاہری تے باطنی دشمن دے کولو اسی بچ سکیے۔ آئیے ذرا غور فرمانا، نمبر ایک، او دشمن ساڈا شیطان ہے۔ ساڈا بھی دشمن، ساڈے باپ دادے آندہ وڈیرے آندہ دشمن، حتیٰ کہ جناب آدم علیہ السلام تو لے کے پہلے دن تو جدو آغاز ہویا اس دن تو لے کے ساڈا تے ساڈے وڈے آندہ دشمن ہے۔ ہن ذرا اللہ دے قرآن دے الفاظ نو سامنے رکھے آجے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دے فرامین نو اپنے دل و دماغ دے اندر جگہ عطا کرن دی کوشش کرے آجے کہ شیطان دا ساڈے نال دشمنی دا آغاز کدوں تو ہویا۔ دشمن دی تاریخ تے نظر تے رکھنی چاہی دی ہے نا، پتہ لگے کہ کدوں تو اے دا ساڈے نال ویر شروع ہویا، کدوں تو ساڈے نال اے دی مخالفت شروع ہوئی ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرماؤ۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو، وَلَقَدْ خَلَقْنَاكُمْ۔ او انسان ذرا اپنی عظمت شان تے بھی غور کر، تو آج تک اپنے آپنو پہچان ہی نہیں سکیا ہے کی ہے تے اپنے آپ دی قدر ہی نہیں جان سکیا۔ تیری پیشانی رب نے اپنے ہتھی بنائی اور اعلان کیتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے، خلقت بیدیا، خلقت بیدیا، اللہ ذوالجلال نے اپنے ہتھیں تیرے وجود نو بنایا، اپنے ہتھیں تیری پیشانی نو بنایا، اور یار تو اپنی قدر جان ہی نہیں سکیا، انسان اپنی قدر پہچان ہی نہیں سکیا۔ اور جیڑے رب نے تیری پیشانی نو اپنے ہتھاں نال تیار فرمایا، اور بے نصیباتوں اس پیشانی نو قبراں کے جا کے سٹن لگ پیا، اس پیشانی نو حجراں شجراں جے سامنے رولان لگ پیا، تو قدر ہی نہیں کر سکیا۔ اللہ ذوالجلال فرماندے نے، وَلَقَدْ خَلَقْنَاكُمْ ثُمَّ صَوَّرْنَاكُمْ ثُمَّ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ لَمْ يَكُنْ مِنَ السَّاجِدِينَ قَالَ مَا مَنَعَكَ
اللہ تسجد اذ امرتک قال انا خیر منہ خلقتنی من نار وخلقته من طین قال فاہبط منها فما يكون لك ان تتكبر فيها فاخرج انك من الصاغرين۔ اللہ ذوالجلال فرما، ترجمہ سنو ذرا، اللہ ذوالجلال فرما رہے نے اساں توانو پیدا فرمایا ثم صورناکم، پھر اساں تواڈیاں تصویراں بنائیاں، سبحان اللہ، وہ تصویراں بھی بنائیاں تے سونیاں بنائیاں۔ اللہ ذوالجلال نے کڈیاں پیاریاں پیاریاں شکلاں، نک جتھے پبدا سی اوتھے فٹ کیتا، اکھاں دیاں ہیڈ لائٹاں جتھے پب دیاں سن اوتھے ایڈجسٹ کیتیاں نے، کناں دے سپیکر تے کناں دے ہارن جڑے نے جتھے پب دے سن اوتھے اللہ نے ایڈجسٹ فرمائے نے۔ اور ویکھ ذرا اپنی قدر و قیمت دا اندازہ کر، شکل بچے دی پیٹ مائی وچ، سبحان اللہ، وہ شکل بچے دی پیٹ مائی وچ او سچے بنا بناوے، بنا ہاتھ لایا بنا اوزاراں، بنا ہاتھ لایا بنا اوزاراں تے کامل کر دکھلاوے۔ کوئی کالا کوئی گورا چٹا، کوئی کالا کوئی گورا چٹا، قدرت نال بناوے۔ دن وچ رات تے رات دناں وچ، دن وچ رات تے رات دناں وچ او ہرگز فرق نہ پاوے۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں اے میرے محبوب اعلان فرما دیو خلقناکم، اساں توانو بنایا ثم صورناکم، پھر تواڈیاں شکلاں صورتاں سونیاں بنائیاں تے اگے کیے ثم قلنا للملائکۃ اسجدوا لآدم، بنا کے تیار فرما کے اساں جناب آدم نو فرشتیاں دے سامنے پیش فرمایا۔ اور تو اپنی قدر پہچانی نہیں ہو بے نصیبہ، تو اپنی قدر نہیں جان سکیا کہ رب نے تینوں کی مرتبہ تے کی منصب تے مرتبہ عطا فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے بنا کے تیار فرما کے سونا بڑا بنا کے نا، اللہ فرماندے نے اساں فرشتیاں دے سامنے پیش کیتا تے آکھیا کی للملائکۃ اسجدوا لآدم، اے میرے ملائکہ آدم نو سجدہ کرو، سبحان اللہ سبحان اللہ۔ اللہ فرماندے نے فسجدوا، او دا حکم کون ٹالے، او دا حکم کون موڑے، او دے آرڈر تے او دے حکم دے سامنے کدی مجال تے کدی ہمت تے جرت او انکار کرے، لیکن قسمت تے نصیب دی بات ہے۔ ہائے اللہ میری توبہ، دعا کرو اللہ اپنے احکامات تے آمنا صدقنا کہن دی توفیق عطا فرما۔ اے بدبخت دی قسمت ہار گئی، نصیبہ سو گیا۔ اللہ فرماندے نے اساں آدم نو فرشتیاں دے سامنے پیش کر کے آکھیا سجدہ کرو آدم علیہ السلام نو، فسجدوا تے سارے ہی سجدے پہ جاندے نے، فسجدوا سارے سجدہ کر دے نے،
ابلیس، ابلیس نے انکار کر دیتا، ابلیس نے واضح کہ میں نہیں سجدہ کرنا۔ اللہ ذوالجلال فرماندے نے ما منعک اللہ تسجد اذ امرتک، جدوں آرڈر میرا آ گیا، حکم میرا آ گیا، تے پھر کیوں نہیں ہو سجدہ کیتا؟ تے کڈی پونڈی تے کڈی عجیب دلیل دیندا پیا۔ اللہ میری توبہ کہن لگا انا خیر منہ خلقتنی من نار۔ اے تکبر نے بڑے بڑیاں دا ستیہ ناس کر دیتا ہے، تکبر نے بڑے بڑیاں دا بیڑا غرق کر دیتا ہے، تکبر حکمرانہ چاہتا تے اقتدار تباہ ہو جاندہ، برباد ہو جاندہ۔ تسی ویندے نہیں کہ جدوں انسان دے اندر تکبر دا کوئی عنصر شامل ہو جاندہ، میری کرسی بڑی مضبوط، میرا اقتدار بڑا مضبوط، رب العالمین فرماندے نے چلیا تینوں پتہ ہی نہیں کہ تیری کرسی کمزور کنی ہے، تو جنوں طاقتواران ایک کرسی دی لات وجے تے سدھا تختہ دار تے جا کھلوندہ ہے، پھر لاگے لاگے بھی نہیں کھلوندہ، یا اقتدار تو نکل کے تختہ دار تک پہنچ دے، یا اقتدار تو نکل کے جیل دیاں سلاخہ پیچھے چلا جاندہ ہے، یا اقتدار تو لاتھ کے اللہ ذوالجلال پانی دیاں موجہ دی انہوں نظر کر دیندے نے تے ذلیل و رسوا کر دیندے نے، یا رب العالمین ایسا رسوا کر دینے ناک تھانی مچھر دا دانا دماغ تک پہنچا کے ساری عمر انہوں لوکاں کو لو جتیاں مروا مروا کے ذلیل کر دیندے نے۔ تو آنا تکبر تے فخر، اللہ تکبر دی لعنت تو سانو بچا کے رکھے۔ تکبر نبی علیہ السلام نے فرمایا تکبر رب دی چادر ہے، تکبر رب دی چادر ہے، تے جیڑا رب دی چادر نو ہاتھ پان دی کوشش کرے گا اللہ جہنم دا بالن بنا دے گا۔ اللہ فرما دے نے ماں منا کیڑی شاہ نے تینوں روک لیا، کیڑی شاہ نے تینوں منع کر دیتا کہ تو میرا آرڈر نہیں منیا، تے دلیل کڈی بودی آندھا انا خیر منہ، میں او دے نالوں چنگا، بڑے بڑے آندھا ستیہ ناس ہویا، میں ایڈا وڈا مولوی، میں ایڈا وڈا خطیب، میں ایڈا وڈا مفتی، میں ایڈا وڈا شیخ، میں اتنا بڑا علامہ تے فہامہ، جدوں میں آ گئی سمجھ لے بیڑا غرق ہونا شروع ہو گیا، میں آ گئی تے سمجھ لے تیرے واسطے رسوائی دے دروازے کھل گیا انہیں۔ انا خیر منہ، میں ایدے نالو چنگا، میں ایدے نالو بہتر، انا خیر منہ، تے چنگا کی دلیل کی ہے خلقتنی من نار، منو تو آگ تو پیدا فرمایا۔ اس بیوقوف نو اے پتہ ہی نہیں جدوں عرش والے دا آرڈر آ جائے اودوں دلیلاں نہیں دئی دیاں، جدوں او دا فرمان آ جائے اودوں دلائل نہیں دئی دے، اپنی عقل تو کام نہیں لئی دا، اپنی فہم و فراست تو کام نہیں لئی دا، بلکہ او دا تابعہ دار بن جائی دے۔ انا خیر منہ خلقتنی من نار، منو آگ تو پیدا کیتا وخلقتہ من طین، تے اللہ تو آدم نو مٹی تو پیدا کیتا تے آگ دا تے مٹی دا یہ بھی کچھ جوڑے۔ تو انہوں پتا نا مٹی فطرتاً بڑی بھی قیمتی ہوئے جنی بھی قیمتی ہوئے، مٹی تا سٹو تے انہیں پہنچو ٹھائیں آنا کڈی بھی قیمتی ہوئے، تے آگ معمولی جائی بھی ہوئے تیلی بھی ہوئے تے انہوں بھی بالو
تے تیلی دا منہ تھلے نو بھی کرو تے اگ تاں ہی چڑھ دی. میں اگ تو بنیا اے مٹی تو بنیا تے میں اینو سجدہ کرا مینوں سمجھ نہیں ہوندی. انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین قال فاہبط. اب بد نصیبی دا آغاز ہو گیا. اللہ فرماندے نے قال فاہبط منہا فما یکون لک ان تتکبر فیہا فاخرج. جا بے نصیبہ فاخرج انک من الصاغرین. جا دفع ہو جا میرے دربار چو نکل جا. رسوائیاں تے ذلتاں تیرا مقدر بن گئیاں نے تے چاہیدہ تے ایسی ہونی معذرت کر لیندہ کو ترلا کر لیندہ کو منت کر لیندہ یا اللہ چلو غلطی ہو گئی ہے میں معذرت خواہاں. اور اسے واسطے نبی علیہ السلام نے فرمایا غلطی ہو جائے او دے تے آکڑنا نہیں چاہی دا فوراً اپنے رب کولوں معافی مانگ لینی چاہی دیئے فوراً رب کولوں معذرت کر لینی چاہی دیئے تے جیڑا غلطی کر دے التائب من الذنب کما لا ذنب لہ. جڑا بندہ غلطی کر کے توبہ کر لیندہ انج سمجھو انہیں غلطی کیتی نہیں انج سمجھو انہیں گناہ کیتا ہی نہیں. تے جے بندہ گناہ بھی کرے چوری تے نالے سینہ زوری گناہ بھی کرے تے مالک دے سامنے آکڑے بھی ایک گال تینوں مینوں وارا نہیں کھاندی او تے ساری کائنات دا رب میرے رب نو کیویں وارا کھائے گی. اللہ فرماندے نے جا دفع ہو جا میرے دربار چو رسوا ہو جا ذلیل ہو کے نکل جا. تے اگوں کی آندہ آندہ انظرنی الی یوم یبعثون. منو بھی مولت دیکھا قیامت تک جس آدم دی وجہ تو منو رسوا کیتا ہے. ایتھوں شروع ہوئی جے عداوت ایتھوں شروع ہوئی جے دشمنی ایتھوں شروع ہوئی جے مخالفت اور ایتھوں ساڑھے باپ آدم علیہ السلام نہ اس بدبخت دی عداوت شروع ہوئی ہے. آج تک چل دی آ رہی ہے قیامت تک چل دی جانی ہے. اور پتہ لگ دے پیا ہے شیطان بندے دا دشمن ہے کہ نہیں ہے. شیطان جنہوں اسی سجن سمجھی بیٹھے ہیں ہے اسی سمجھ رہے ہیں تھاپڑی دیندہ ہے فجر ویل سو جا ٹھنڈ بڑی ہے سو جا ٹھنڈ بڑی ہے نمونیا کرانا ہے ٹھنڈے پڑھنا وضو کر کے کتھے مسجد جائے گا ٹھنڈی ہواچ بھلکتا جائے گا. اسی سمجھنے ہیں خیر خواہ کہ بد خواہ ہے وہ سجن ہے کہ دشمن ہے شیطان بندے دا دشمن تے پچھا مول نہ چھوڑے. جمن تھی لا مرد عطائیں او ویرو مکھ نہ موڑے. اللہ آدم دی وجہ تو تسا منو اپنے دربار چو رسوا کیتا کڈیا تے منو بھی اجازت دیکھا. اللہ ذوالجلال فرماندے نے اچھا جے اجازت مانگنا تے ہن دشمن نو بھی چھٹی لب گئی. نرا اے نہ سمجھنا آدم علیہ السلام نو اللہ ذوالجلال نے جنت عطا فرمایا وہ تے فرمایا ہی ہے پر سونے او دشمن جیڑا دشمن کات لگا کے بیٹھا اللہ ذوالجلال والی کرام دا قرآن کہہ رہا قال فبما
اغویتنی لأقعدن لهم صراطک المستقیم ثم تڑی ویکھو تڑی تے نری تڑی نہیں کام اپنا پورا کردا پیا ثم لآتینہم من بین ایدیہم ومن خلفہم وعن ایمانہم وعن شمائلہم ولا تجد اکثرہم شاکرین اللہ مینوں چھٹی دے آج اس آدم دی وجہ تو مینوں رسوا کیتا دے میں اینوں تے اے دی اولاد نو سامنےوں بھی آ کے گمراہ کرانگا پچھوں بھی آ کے گمراہ کرانگا سجیوں بھی آ کے گمراہ کرانگا کھبیوں بھی آ کے گمراہ کرانگا اے اپنا ٹل لائے جنت جان واسطے تے میں اپنا ٹل لاواں گا انہاں نوں جنت تو باہر رکھن واسطے ہن رب العالمین نے اینا کچھ ہون دے بعد آدم علیہ السلام نو فرمایا یا آدم اسکن تے نال پتا دس دیتا پیارے دشمن بڑا ڈاڈا جے دھیان رکھے آجے خیال رکھے آجے یا آدم اسکن انتا وزوجک الجنت فکلا من حیث شئتما ولا تقربا هذه الشجرۃ فتکونا من الظالمین فوسوس لهم الشیطان لیبدی لهما ما وري عنهما من سوآتهما وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من جناب آدم علیہ السلام نو اللہ فرمان دے نے سونے جنت داخل ہو جا تو بھی انتا وزوجکا تو بھی تے تیری بیوی بھی یعنی ماں جی ہوا جنتاں لب گئیاں نے سبحان تے دشمن نو ایک گل وارا کھاندی ساڈے تے کسے نو عزت دی روٹی لبن لگ پیا نا چار ٹکے لبن لگ پیا تے حسد ہی نہیں کتے سنبھالیا جاندا یہ دیکھو بڑے پیسے آ گئے نے یہ دیکھو بڑا علی شان مکان بن گیا بنگلہ بنا لیا کوٹھی بنا لئیے اسی لبن لگ پینے پیسے کتھوں آئے نے حساب لان لگ پینے انہیں کتے نہ کتے دو نمبری ضرور کیتی ہونی ہے انہیں تے خورے کیتی ہے کہ نہیں اسا اپنا بیڑا غرق کر لیا او دے متعلق برا ذہن رکھ کے او دے متعلق برا خیال تے سوچ رکھ کے اسا اپنا ستیہ ناس کر لیا ساڑھے حسد ہی نہیں شمال لیا جاندہ اسی صاحب اللہ پیسہ کتھوں آیا کوٹھی کتھوں بن گئی اینا کاروبار کتھوں بن گیا کارخانہ تیا فیکٹری لگ گئی اے کتھوں لگ گئی ہے تے اوتھے تے فیکٹری دی گل نہیں سارا جنت ہی لب گئے تے اے والا حسد سنبھالیا جاندا فرمایا آدم حوا جنت تو اڈا جاؤ کھاؤ پیو بس ایک کام کرے آجے وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ پورا جنت کڈا کو جنت ہے اے رب بھی جانتا ہے شروع کتھوں ہوندا ہے ختم کتے ہوندا بھی ہے کہ نہیں او دیاں رونقاں او دیاں بہاراں او دیاں موجاں او دیاں نہراں او دے محلات اے رب بھی جانتا ہے تے سارا کچھ رب نے فرمایا تو ہی ہے جاؤ کھاؤ پیو پر ایک کام کرے آجے ایک سارے جنت وچ ایک درخت دے اے دے لاگے جانا
وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ، اے پیاریو اس درخت دے لاگے نہیں جانا۔ تے ہن قدرتی طور تے پتہ نہیں ادوں تو لے گئی ہے، ہن بھی کتے لکھیا ہوئے نا ہارن بجانا منع ہے، اوتے چنگا توتا نپ کے اسی رکھنے وہ کسر نہ رہ جائے۔ کنات لگی ہوئے نا، کنات لگی ہوئے تو دا مطلب یہ ہوتا ہے بھی اگے نہ جاؤ، یا لیڈیز دا انتظام ہے، یا کوئی کھان پین دا انتظام ہے، یا اور کچھ ضروریات زندگی نے، کنات تو اگے نہیں جانا۔ اسی اتو چاتیاں مارن ڈے ہونے ہاں پاویں اگے روڑی پئی ہوئے۔ اللہ ذوالجلال نے منع فرما دیتا ہے، لا تقربا ہاذہ الشجرہ، اے پیاریا ایک درخت دے لاگے نہیں جانا، او دا پھل نہیں کھانا، باقی سارا جنت تہاڈا ہے۔ ہن قرآن سنو ذرا، تے دشمن بھی اپنیاں چالاں چل دے پیا، دشمن بھی پوری طرح ایکٹیو ہے۔ اللہ فرماندے نے وَقَاسَمَهُمَا إِنِّي لَكُمَا لَمِنَ النَّاصِحِينَ، قسماں اٹھا اٹھا کے کہہ رہا آدم اللہ دی قسمیں تانوں پتہ ہی نہیں اس درخت دے پھل دی قدر کی ہے، تانوں رب نے منع کیتا ہے، یہ دے کوئی راز ہے، کوئی حکمت ہے، کیوں رب نے منع ایڈا بڑا جو جنت دیتا ہے تے اس درخت دا پھل کھان تو منع تاں کیتا ہے اگر تساں کھا لیا تے تساں تے فرشتہ بن جانا، اگر تساں کھا لیا تساں ہمیشہ ہمیش جنتی بن جانا۔ تے تھوڑی ہمت کرو، کدا دل کردہ جے جنت چو نکلن نو تے داؤ نے اپنا لا لیا، دشمن نے پورا اپنا دا استعمال کر لیا۔ وَقَاسَمَهُمَا، اللہ دی قسم میں تہاڈا خیر خواہ جے نال ایمان دے لا الہ الا اللہ، میں قسم اٹھا کے کہہ رہا میں تہاڈا بڑا وڈا خیر خواہ جے۔ تے ماں جی بھی آندیاں ہون گیاں ترلے جو لین ڈیا منتاں جو کرن ڈیا تے اینوں اے دے چو فائدہ بھی کوئی نہیں، فائدہ بھی ساڈا ہی ہونا ہے جو ہویا تے تسیں چکھو تے صحیح۔ بابا جی نے سمجھایا ہوئے گا کرما لیے رب نے منع کر دیتا ہے تے نہیں اس پینڈے پینا چاہیے، نہیں ویکھو تے صحیح ترلے جو لین ڈیا قسماں کھان ڈیا، معلوم ہوندہ ہے سارے قسماں چکن والے بھی سچے ہوندے، سارے سچے نہیں ہوندے، قسماں چکن ڈیا چکھو تے صحیح۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب آدم تے ساڈے ابا جان ہن اللہ ذوالجلال دے منع کیتے اس درخت دا ایک پھل توڑیا، ایک بعض آندے نے کنک دا دانا سی، بعض آندے نے کوئی اور پھل سی، ایک توڑیا تے پورا کھادا بھی نہیں، ادھا ماں جی نے چکھیا ادھا بابا جی نے چکھیا، تے قرآن کی آندہ فَضَلَّاهُمَا بِغُرُورٍ فَلَمَّا ذَاقَا الشَّجَرَةَ بَدَتْ لَهُمَا سَوْآتُهُمَا وَطَفِقَا يَخْصِفَانِ عَلَيْهِمَا مِنْ وَرَقِ الْجَنَّةِ وَنَادَاهُمَا رَبُّهُمَا أَلَمْ أَنْهَكُمَا عَنْ تِلْكُمَا الشَّجَرَةَ وَأَقُلْ لَكُمَا إِنَّ الشَّيْطَانَ لَكُمَا عَدُوٌّ مُبِينٌ۔ اللہ ذوالجلال دا فرمان تے قرآن سمجھئے، بابا جی نے دانا چکھیا تے جنت دے جڑے لباس سن لتھ گیا،
جنتی لباس اتر گئے نے ہن اما جی بھی تے بابا جی بھی اے درختاں دے پتے توڑ توڑ کے اپنا جسم ٹھانپ دینے پہ معلوم ہوندا ہے کہ اے شرم و حیا فطری چاہے کہ بندہ ننگیاں ہونا معیوب سمجھدا اپنے آپ نو ننگیاں ہونا مناسب نہیں سمجھدا بابا جی تے اما جی اے درختاں دے پتے لے لے کے اپنا جسم کج دینے پہ اپنا جسم ٹھانپ دینے پہ تے اللہ ذوالجلال فرمان دینے اے میرے پیارے آدم اے پیارے آدم جی رب جی فرمایا علم انہاکما ان تلکم الشجرۃ کیا میں تو انو نہیں سی آکھیا درخت دا پھل نہ کھایا دے وَأَقُلْ لَكُمَا کیوں ان الشیطان لَكُمَا عَدُوٌّ مُبِینٌ شیطان تواڈا ظاہر چٹا ننگا تواڈا دشمن تے تواڈا مخالف پتہ لگائے اختلاف تے جھگڑا جڑا کدوں دا شروع ہویا جدوں تو اللہ ذوالجلال نے جناب آدم علیہ السلام نو بنایا آدم علیہ السلام نو تیار فرمایا ہن او دشمن دا پتہ لگ گیا دشمن کون ہے دشمن کون ہے دشمن شیطان ہن قرآن دا ایک اور مقام ذرا سماعت فرما لو اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو اذا قرأت القرآن فاستعذ باللہ جدوں قرآن پڑھن لگو یار جدوں قرآن دی تلاوت کرن لگو نا ادو سب تو پہلا اللہ دی پناہ حاصل کریا کرو تے پڑھیا کرو اعوذ باللہ من الشیطان الرجیم اللہ دی پناہ بندہ حاصل کرنا چاہتا ہے اے الفاظ قرآن دی تلاوت کرن تو پہلا پڑھیا کرو کیونکہ دشمن ہمیشہ چونکہ وعدہ انہیں کیتا ہے کہ میں ہر پاسوں حملہ کرانگا ہر پاسوں رستے انہ دے محدود تے مسدود کرانگا انہ نو جنت جان تو ہر حال اندر روکانگا بنی اسرائیل دا ایک بہت بڑا عابد 60 سال عبادت کیتی ہے کنے سال 60 سال ساڑیاں تے ہن اوسط عمر جڑی اوسط عمر بمشکل 55 تو 60 دے قریب رہ گئی اسے واسطے صحابہ نے کیا سی کہ سونےو انہاں لوگاں دیاں عمراں 200 سال 300 سال تے اسی تے مسلسل عبادت کر دے رہیے تے تد بھی اونا دے مقام تے اونا دے ثواب نو نہیں پہنچ سکدے تے رب نے فرمایا سی تسی میرے محبوب دے امتیو پریشان نہ ہو میں تو انو ایسے ایسے رستے دے دیاں گا کہ جتھے تو انو محنت تھوڑی کرنی پائے گی اجر بہت عطا کر دے اسے واسطے نبی علیہ السلام نے فرمایا نا کہ لیلۃ القدر رمضان مبارک دے اندر جڑی رات ہوندی ویسے تے 5 راتاں نے نا آپ نے فرمایا نا 5 راتاں چو لیلۃ القدر تلاش کرو بعض مفسرین نے کہا کہ مسلسل 10 راتاں ہی جاگن دی کوشش کرنی چاہی دی ہے ساڑھے کو تے ایک رات بھی نہیں نا جاگیا جاندہ پتہ نہیں قدر کی ہے سانو پتہ نہیں یہ دی قیمت کی ہے ایدہ اجر کیے میں نہ 10 دیاں 10 راتاں جا کے اگر انہاں کو ثواب لب جائے تے اے سودا مہنگا نہیں فرمایا تسی ایک رات عبادت کر لو 5 راتاں تو چلو لبو 10 نہیں 5 راتاں
21 دی رات 23 دی رات 25 دی رات 27 دی رات 29ویں رات اینا پنجاں چوں چلو پنجے ہی جا کے لیلۃ القدر لب لو 83 سال تے 4 مہینے دی عبادت دا اللہ ثواب عطا فرما دے کسے پاسے لگو تے صحیح کچھ کرو تے صحیح کوئی ہمت کرو تے صحیح 60 سال صرف عبادت کیتی ہے بنی اسرائیل دا عابد ہے تے شیطان ہر حال اندر گمراہ کرن دی کوشش کردا رہا ہر حربہ ہر طریقہ استعمال کیتا ہے نہیں گل بنی ایک گھر کسے خاتون نو جی میں جن چمبڑ گیا نے اے دے گھر والیاں دے دل چ پاتی کہ فلاں عابد جیڑا ہے بڑا عبادت گزار او دے کو لے جاؤ دم شم کراؤ ٹھیک ہو جائے گا گھر والے لے گیا عابد نے ذہن وچ پایا کرانا چنگا دم شم کر ان کول رکھ کوئی 4 دن رکھیں گا تے کھان پین نو وافر لب جائے گا چنگا لب جائے گا او آئے عابد نہ ملاقات ہوئی بنی اسرائیل دے اس بڑے عبادت گزار بندے نہ ملاقات ہوئی جی اے مسئلہ جن چمبڑ گیا شیطان چمبڑ گیا اچھا انہوں چھڑ جاؤ میں دم شم کروں گا تے ٹھیک ہو جائے گا مسئلہ حل ہو جائے گا اور لوگوں رب دا واسطہ دے کے میں کہنا چاہنا آج جتنے مسائل پیدا ہو رہے ہیں جتنے مسائل پیدا ہو رہے ہیں یار تھوڑا جا ویکھیے کلیاں بہ کے تھوڑا جا سوچئے کیوں پیدا ہو رہے ہیں خامد بیوی نو دم کران واسطے گیا خامد باہر بیٹھا تے بیوی کمرے دے اندر حجرے دے اندر مولوی صاحب کو کلی بیٹھی ہے کیوں بیٹھی ہے اے جناب دم کروان واسطے گیا آپ باہر بیٹھا تے اے دی ہمشیرہ کلی کمرے دے اندر حضرت صاحب پیر صاحب ملنگ صاحب کلی عورت دے کول اے بیٹھا ہے کیوں بیٹھا ہے اور یار اسی اپنیاں عزتاں تے آپ ہتھی نیلام کرنے آوے تے سوچ کیے ہو جی سارے کوئی کو جاؤ جاندے نے نظر پاک ہونی چاہی دی میرے نبی نالو کسے دی نظر پاکیزہ ہو سکتی ہے نبی پاک تو زیادہ متقی تے پرہیزگار تے عبادت گزار کو ہو سکتا نبی علیہ السلام اعتکاف بیٹھے نے مسجد نبوی ہے تے حضرت ماں جی صفیہ رضی اللہ تعالی عنہ تشریف لے آئیاں ملاقات واسطے آئیاں بیٹھیاں ضروری جو گل بات کرنی سی کیتی واپس جان لگیاں تے میرے پاک پیغمبر علیہ السلام مسجد دے دروازے تک چھڑن واسطے تشریف لے گئے آپ جے مسجد دے دروازے دے اندر کھڑے نے باہروں گلی چو کچھ صحابہ گزرے تے آپ آواز دے کے فرمان دے نے گل سنو بھائی اے میری بیوی صفیہ تیری نظر نبی تو بھی نعوذ باللہ بہت ہی حیادار ہو گئی ہے آپ فرمان دے نے اے میری بیوی صفیہ صحابہ عرض کر دے نے حضور تو آڈے بارے بھلا کو سوچ سکتا ہے کو تصور کر سکتا ہے میرے آقا فرمان دے نے شیطان بندے دے جسم اندر انج گردش کردہ ہے جی میں خون گردش کردہ ہے شیطان دل چ پیدا کر سکتا ہے گل کہ رات اس ہی سے نبی کسے عورت کو کھڑا ہے تے پتہ نہیں عورت کون ہے حالانکہ کائنات امام علیہ السلام دی ذات گرامی آپ پاکیزہ میرے پاک پیغمبر علیہ السلام کائنات تو افضل تے اعلیٰ لیکن نبی پاک نے دسیا اور میری امت دے لوگوں جتھے 2 غیر محرم اکلے ہون اونا وچ تیسرا شیطان ہوندا کیوں ایسے حالات پیدا ہو رہے ہیں آئے دن میڈیا تے کیوں ایسی خبر آ رہی ہیں کہ فلاں جگہ توبہ ایک بدبخت متعلق لکھیا 700 عورتاں کم از کم
کہ جنہاں نے نجائز بچیاں نو جنم دیتا ہے. دسیا گیا انہیں ہے چھڑ جاؤ دم شم کرانگا ٹھیک ہو جائے گی. کچھ دن گزرے شیطان دا حملہ ہویا سوچ بدلی عورت حسین و جمیلے 60 سال عبادت کرنے والا زنا کر بیٹھا. تباہی ہو رہی ہے بربادی ہو رہی ہے. کیوں؟ دشمن اپنا کام اندر کھاتے کری جاندہ بظاہر سجن بندہ اندر کھاتے جڑاں کٹی جاندہ. اور میرے بھائی میرے برادر بدکاری کر بیٹھا. ہون حمل دا وقت آیا تے ادھروں جا اونا دے گھر والیاں نو دسیا تے ادھروں اے دے کرنی پا. انہیں آکھیا او بدبختہ کی کر بیٹھا ہے؟ ہون عزت بچ جائے گی کدوں؟ انہوں قتل کر دے. عزت بچانی آتے قتل کر دے ورنہ پلے کچھ نہیں ہو رہنا. عزت خاک وچ مل جائے گی برباد ہو جائے گا. قتل کر بیٹھا انہوں قتل کر کے زمین چ دفن کر دیتا نامعلوم طریقے نال. ادھروں گھر والیاں نو جا کے دسیا. انہیں آکھیا پتہ تے کرو پتہ تے کرو. تے جدوں پتہ کیتا راز کھلیا عورت دی لاش نو کڈیا گیا. اس توبہ اللہ میری توبہ اس اللہ دے ولی بن والے نو پکڑیا گیا. ہن ادھروں او دے بھینا پرا عزیز و اقارب غصے دے اندر نے انہاں اینو مارن دا پروگرام بنایا. موت سر تے آئی تے شیطان کہن لگا انج کر جے بچنا چاہنا تے پھر ایک کوئی طریقہ مینوں سجدہ کر لے. آخری ویلے سجدہ کیتا تے ہن کی آندا میں تے آپ رب تو ڈرنا وا. میں تے تیرے کسے کام نہیں آ سکدا. دنیا بھی تباہ ہو گئی تے دین بھی تباہ ہو گیا. اور سونیو دشمن نو کدی کمزور نہ سمجھو. دشمن نو کدی بھی ماڑا نہ سمجھو. او دشمن تے ہے ہی دشمن ہے. ہر قدم تے ساڑے جناب مخالفت کر دائے پیا. ہر قدم تے اللہ دیاں نافرمانیاں تے امادہ کر دائے پیا. اور میرے آقا علیہ السلام نے اس دشمن کو لو بچن دا وال دسیا. کوئی سیانا بندہ اگر دسے فلانا تیرا دشمن ہی بھئی منہ تے تیرے بڑا میٹھا ہی بڑا چنگا بندا ہے بڑا تیرا خیر خواہ تے بڑا تیرا سجن بن تیری کانڈ پیچھے جڑاں وڑ دے. دھیان رکھی کیوں دی وہ خیر خواہ ہوندا ہے کہ بد خواہ ہوندا ہے؟ تے میرے مصطفیٰ نالوں بڑا خیر خواہ تے کائنات وچ رب نے بنایا ہی کوئی نہیں. حضور امت دی خیر خواہی فرما رہے ہیں. میرے پاک پیغمبر علیہ السلام ہر قدم تے امت دی خیر خواہی کرنے والے. دن ویکھو تے تا امت دا خیال رات ویکھو تے تا امت دا خیال. جے کلے بیٹھے نے تے تا امت دا خیال. جے یاراں بیلیاں چ بیٹھے نے تے تا امت دا خیال. اور کیفیت کی کدی منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ کدی روندے کلے جا کے غاراں دے وچ. کتنا احساس امت دا. دعا کرو اللہ سانو بھی صحیح امتی بنن دی توفیق عطا فرما دے. اور کدی منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ کدی روندے کلے جا کے غاراں دے وچ. کتنا احساس امت دا سی پیر نو ساری عمر ایداں رب نو مناوندا گیا. جڑے کولا گئے او صحابہ بنے ٹکٹ جنت دے سونا عطاء گیا. اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراؤندا رہیا. حضور نالوں وڈا خیر خواہ کون ہو سکتا ہے امت دا؟ نبی علیہ السلام ہن امت نو سمجھا رہے نے امتیو دشمن بڑا مضبوط ہے
ہے بھی بڑا کاریگر ہن ایدے کولوں بچنا سونیو تسی دسو کیویں بچنا حضور دسن لگے بچن دے طریقے دشمن تو بچن دے طریقے حضور بیان فرما رہے ہیں سونیو کیویں بچنا نبی پاک علیہ السلام فرما دے نے گھروں نکلنا جدوں بھی نکلنا گھروں نکلنا تے پڑھیا کرو بسم اللہ توکلت علی اللہ دشمن تو بچن دا طریقہ بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ اے دعا پڑھ کے باہر نکلو اللہ دشمن شیطان تو بچا لوے گا تے آپ تواڈا محافظ بن جائے گا اسی گھروں نکلنا ہے تے گال کٹ دے نکلنا ہے بالا نو گالا گھر دی نو گالا تے گھر وڑنا ہے تے آندیا دبکے لاندے ہی وڑنا ہے آپ طریقہ ویکھو لبو شیطان نو سمجھو بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ دو فائدے ہونگے اللہ حفاظت کرے گا تے شیطان دشمن تو بچا لوے گا اچھا ہن فارغ ہو کے کام کاج کیتا ہے دفتر گیا سفر تے گیا جتھے بھی گیا واپس آیا تے واپس آ کے گھر دا بوا لنگن لگیا کی کرنا ہے سونیو دشمن تو بچنا شیطان دیاں چالاں تو بچنا تے سونیو کیویں بچیے آپ فرماندے نے گھر داخل ہون لگیا پڑھو بسم اللہ ولجنا و بسم اللہ خرجنا وعلی اللہ ربنا توکلنا جیڑا بندہ اپنے گھر داخل ہون لگیا بسم اللہ پڑھ کے داخل ہوندا ایک اور بھی ہے کہ آپ نے فرمایا شام جدو ہنیرا پہ جانا تے گھر دے دروازے بسم اللہ پڑھ کے بند کر چھڑیا کرو اے جڑی شکایت ہے نا جی بچے ڈر جاندے نے خوف زدہ ہو جاندے نے روندے نے او دی وجہ کہ شیطان بسیرا کر لیندے نے آپ نے فرمایا بسم اللہ پڑھ کے دروازے شام ویلے بند کر چھڑیا کرو انہیں ایک بندہ گھر دے اندر داخل ہوندا بسم اللہ پڑھ کے اے دعا پڑھ کے داخل ہوندا تے جدو کھانا کھان لگدا پڑھدا بسم اللہ کی پڑھدا بسم اللہ ہن شیطان کی آندا ہے اپنے چیلیاں نو ساتھیاں نو اوے ٹر چلو نہ اس گھر وچ رات رہن دا ساڈے کول کوئی توکے تے نہ ساڈے کھانے دا ہی انتظام ہو سکدا نہ کھانا لبے گا تے نہ ایتھے رہن نو سانو جگہ ملے گی کیوں انہیں گھر وڑدیاں بھی بسم اللہ پڑھیا تے کھانا کھاندیاں بھی بسم اللہ پڑھیا ہے نکیاں نکیاں گلاں نے ہے چھوٹے چھوٹے مسائل نے لیکن دشمن تو بچاؤ واسطے میرے آقا علیہ السلام نے بیان فرمائے نے پڑھیا کرو بسم اللہ ولجنا بسم اللہ خرجنا وعلی اللہ ربنا توکلنا ایک نمبر دو ہر بندہ آج پریشان ہے شیطانی اثر بڑا گھر چ تے شیطان ساڈا چیتا بھی رکھیا کرو شیطان ساڈا دشمن ہے ہن اس دشمن کولوں حفاظت کیویں کرنی ہے بچنا کنجے میرے آقا فرماندے نے اپنے گھراں وچ سورہ بقرہ پڑھیا کرو سورہ بقرہ پڑھیا کرو جس گھر وچ سورہ بقرہ پڑھی جائے شیطان اس گھر وچ رہندا ہی نہیں ہن تے دسو نا جی شیطانی اثر بڑا تے پاجی بسم اللہ سورہ بقرہ پڑھیا کرو تسی پڑھ کے سانو دے دیو تیرے میرے کول اتنا ٹائم ہی نہیں ہوئے اپنے فائدے واسطے
سورہ بقرہ پڑھ سکیے. اور نمبر 3 میرے آقا علیہ السلام فرماندے نے رات سون لگیا جدوں اپنے بستر تے آؤ پلے بن کے لے جاؤ پروانیوں قرآن دے آؤ پلے بن کے مصطفیٰ دا فرمان لے جاؤ. آپ فرماندے نے آخری اسی سورت دیاں سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں آمن الرسول بما انزل الیہ من ربہ، اے 2 آخری آیتاں جیڑیاں نے اے پڑھ کے سمیا کرو. ساری رات اللہ آپ تہاڈا نگہبان بن جائے گا، آپ اللہ تہاڈا محافظ بن جائے گا. اور میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی او حدیث جیڑی نبی علیہ السلام دی معروف ہے نا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ نو نبی علیہ السلام نے او صدقے دیاں کھجوراں زکات دیاں کھجوراں تے پہرے دار مقرر فرمایا. ابو ہریرہ اتھے رات سو ذرا پہرا دے حفاظت کر کوئی اتھوں نقصان نہ کرے کوئی چیز اٹھا کے نہ لے جائے. ابو ہریرہ فرماندے نے رات ادھی کو ہوئی نا ایک بندہ آیا کپڑا بچھایا تے سامان یا کھجوراں یا جڑا بھی سامان سی وہ چنگی طرح انہیں چادر بھری کانڈ پیچھے سٹی ٹر پیا جاگ آئی چھتی نہ جاؤ نو باؤں پھڑیا او بیلیا تو کدھر بھائی یہ صدقے دا مال ہے چوری کر کے لے کے چلے ہیں. انہیں جی بڑا غریب ہاں بڑا ماڑا ہاں پلے شاہ کوئی نہیں تیری بڑی مہربانی آج مینوں چھڑ دے معاف کر دے. اگوں میں ادھر دا رخ نہیں کردا بندے نو ترس آئی جاندا اور مومن بندہ نیک بندہ چھتی وسایا جاندا ہے چھتی من جاندا ہے نرم دل ہوندا ہے. ابو ہریرہ فرماندے نے میں سوچیا بھئی چلو غریب آدمی ہے اچھا بھئی اگوں نہ ٹھیک ہے جی. سویر ہوئی تے حضور فرماندے نے ابو ہریرہ سناؤ رات والے چور دا کی بنے. سبحان وہ چور دا کی بنے. حضور وہ بڑے ترلے لیندا سی منتاں کردا سی تے مینوں ترس آ گیا میں چھڑ دیتا ہے. آپ فرماندے نے دھیان رکھی اج پھر آئے گا. رات پئی ابو ہریرہ فرماندے نے میں چکنا ہویا سا کہ حضور نے فرمایا پھر آئے گا واقعہ تا نہیں پھر آ گیا تے آ کے گٹڑی پری میں پھر پھڑ لیا. وہ تو تے کل آندا سی میں اگوں نہیں آوندا اج پھر ترلے تانوں پتہ ہی ہے جی میرے پلے شاہ کوئی نہیں ماڑا ہاں غریب ہاں باپ بھوکے مر گئے یہ ہو گیا وہ ہو گیا پھر ترس آیا پھر چھڑ دیتا. اگلے دن آپ فرماندے نے سنا بھائی حضور اج بھی آیا سی تے ترلے اج بھی لیندا سی تے آپ فرماندے نے ابو ہریرہ دھیان رکھی اج پھر آئے گا. تیسری رات پھر آیا پھر پھڑیا فرماندے نے لے بچیا ہون تے میں تینوں نہیں ہو جان دینا. تیسری واری ہو گئی ہے تینوں حیا ہی نہیں ہوندی شرم ہی نہیں ہوندی تیجی بار ہو گئی ہون نہیں ہو میں جان دینا. تے کہن لگا ابو ہریرہ گل سن لے میں معذرت خواہاں غلطی ہو گئی ہے میں تینوں ایک وظیفہ دسنا وا پڑھ چھڑیا کریں ساری رات شیطان تیرے مالوں نقصان نہیں پہنچا سکے گا. ساری رات شیطان نقصان نہیں پہنچائے گا اللہ تیرے مال دا محافظ بن جائے گا. پڑھیا کر سون لگیا اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم. آیت الکرسی پڑھیا کر تیرے مال دی حفاظت اللہ کرے گا تے ساری رات شیطان تیرے لاگے نہیں لگن دے گا. کون دسن دے کون دسن دے شیطان. دن چڑھیا حضور نہ ملاقات ہوئی حضور اج بھی آیا سی تے اے مینوں دعا دس گیا تے میرے آقا علیہ السلام مسکرائے. آپ فرماندے نے ابو ہریرہ ہے تے جھوٹا سی ہے تے شیطان سی پر گل چنگی دس گیا ہے اور پتہ لگا کہ چنگی ہون دی مور لائیے تے آمنہ دے لال نے لائیے.
اس واسطے اپنے دشمن نو پہچانیے جانیے، ظاہر بھی باطن بھی، اندر کھاتے بھی بظاہر بھی، ہر حال دے اندر شیطان ساڈا دشمن ہے، اور ہر طریقے نال اپنے جال دے اندر سانو پھنسان دی کوشش کردا ہے، اور سانو ہر وہ طریقہ اختیار کرنا چاہیے جو نبی صلی اللہ علیہ وسلم نے شیطان تو بچاؤ دا دسیا، ارشاد فرمایا۔ پھر انشاءاللہ الرحمن رحمان دا فرمان غالب رہے گا، دشمن ذلیل و رسوا ہوئے گا۔ اللہ سانو سارے کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔